کان محمد نبا احد من رجالکم، لوگو محمد رسول اللہ تواڈے مرداں وچوں کسے دے باپ نہیں، ولیکن رسول اللہ، لیکن وہ اللہ کے رسول ہیں۔ ختم نبوت دا مطلب کی ہے؟ ہر بندہ نعرہ بھی ماردا ہے ختم نبوت زندہ باد۔ ختم نبوت دا مطلب صرف اتنا نہیں کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نبی نے، اے ختم نبوت دا مطلب نہیں ہے۔ ختم نبوت دا مطلب ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تو بعد نبی کوئی نہیں تے ساڈے تو بعد امت کوئی نہیں۔ ختم نبوت دا مطلب ہے اگر کوئی بندہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو صرف نبی مندا تے وہ کافر ہے۔ یاد ہے جی، صرف نبی نے، اگر کوئی نبی مندا ہے اور آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نو خاتم النبیین نہیں مندا تے وہ کافر ہے۔ ایسے ایمان دی ضرورت نہیں۔ میں کم و بیش 210 حدیثاں اس مضمون دے اوتے تلاش کیتیاں کہ جدے وچ سرکار نے بار بار فرمایا لوگو میں آخری نبی ہاں۔ کیوں فرمایا آخری نبی ہاں؟ یہ بار بار ضرورت کیوں پیش آئی؟ کیوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بار بار اپنی امت نو، اپنے صحابہ نو اعلان فرماندے نے میں آخری نبی ہاں، تواڈے بعد امت کوئی نہیں، میرے بعد نبی کوئی نہیں؟ صرف اس واسطے کیوں نبی پاک صلی اللہ علیہ وسلم جان دے سن کہ میرے بعد سلاسونا کذابونا دجالونا 3 جھوٹے پیدا ہون گے، اور انہاں وچوں ہر ایک دعوی نبوت کرے دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امت نو واضح طور تے اعلان فرما دیتا کہ میں اللہ دا آخری نبی ہاں۔ ان مثلی و مثل الانبیاء من قبلی کمثل رجل بنا بیتا فاحسنہ واجملہ الا موضع لبنة من زاویة فجعل الناس یطوفون به ویعجبون ویکونون حلا بدیت هذه اللبن کالا فإن اللبن وانا خاتم النبیین۔ سرکار نے فرمایا جتنے انبیاء دنیا دے اوتے اللہ تعالیٰ نے مبعوث فرمائے، اے لوگوں نہ انہاں وچوں پہلے کوئی میری مثل بنایا، نہ انہاں تو بعد کائنات دے اندر میری مثل موجود ہے۔ فرمایا محمد رسول اللہ دی مثل کائنات وچ ہے ہی کوئی، او محمد بنا کے قلم توڑ دیتا ہے۔ مصور نے تصویر ہی ایسی بنائی ہے، سرکار جیسا آج تک دنیا دے اتے بھیجا نہیں۔ میرے پاک محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایوکم مثلی، کون ہے؟ آج تے کئی چمچے بڑے ہیں نا، وہ تو ہماری طرح کے تھے۔ زبان نو شرم نہیں آندی ہے گل کر دیا؟ 14 زمانے گزر گئے، 14 صدیاں گزر گئیاں، بدبخت کیڑے منہ نال آدا وہ تو ہماری طرح کے تھے۔ زمین و آسمان دا فرق ہے۔ وہ منو پھر گل یاد آ جاندی ہے بابے خادم رضوی دی یاد ہے، وہ دور دور کتے وہ مالکاں نو پی گئے۔ ہاں گل تے ٹھیک ہے نا، وہ کتھے کملی آڑا بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے، کتھے حضور دی ذات تے کتھے اسی کمی کمین ہے تے گلاں ویکھو۔ ہاں تو اتنا آ سکنا ہے کہ میری نسبت سرکار دے نال، میری نسبت کملی آڑے دے نال ہے۔ آ میرے دوست نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر حضرت عبداللہ ابن زبیر موجود نے۔ حضرت عبداللہ ابن زبیر دا امتحان آ گیا۔ کدی کدی بندے دا امتحان آمدہ تگڑا ہے تے جس وقت وہ ازماندے نے تے پھر انہاں دی ازمائش جڑی بڑی تگڑی ہوندی۔ حضرت عبداللہ ابن زبیر کی فرماندے نے؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے پچھ لوائے۔ عرب دا طریقہ ہے پچھ لواندے سن، خون کڈاندے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے جسم مبارک دے اوتے پچھ لوائے، او خون مبارک ایک پیالے وچ جمع کیتا گیا۔ حضرت عبداللہ ابن زبیر نو بلایا گیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عبداللہ ابن زبیر، اے خون دا پیالہ لے جاؤ، جا کے فلاں جگہ دے اوتے دفن کر آؤ، فلاں جگہ تے جاؤ جا کے دفن کر آؤ۔
حضرت عبداللہ ابن زبیر فرماندے نے قسم اس پاک ذات دی میرے دل دے اندر خیال آیا اے عبداللہ ابن زبیر میں روڑا تے کیڑی جگہ تے رونا دفن کراں تے کیڑی جگہ تے دفن کراں اے میرے ایمان دا امتحان آدھے نے میں او خون مبارک والا پیالہ پی گیا سرکار دی بارگاہ دے اندر واپس آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عبداللہ ابن زبیر کیڑی جگہ تے دفن کر کے آئے ہو یا رسول اللہ میں ایسی جگہ تے دفن کیتا ہے جتھے کوئی روئے زمین دا بندہ ہو پیالہ تلاش نہیں کر سکتا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دا مطلب ہے تو وہ خون پی گیا وہ خون پی لیا تو یا رسول اللہ میرا ایمان اجازت نہیں سی دیندا حالت ادامی بدامی لا تمسام النار اے عبداللہ ابن زبیر میرا خون تیرے خون دے نا شامل ہو گیا ہے جا اللہ تعالیٰ نے تیرے تو دوزخ دیا گرام فرما دیتی ہے جا تیرے تو دوزخ دیا گرام ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میں آخری نبی ہاں میرے بعد نبی کوئی نہیں تواڈے بعد امت کوئی نہیں او یاد رکھو نادانو کئی ایسے لوگ اپنے آپ نو بڑا تیس مار ہاں سمجھتے نے رنگ چٹا ہوئے ذات چنگی ہوئے پیسے والوں دے گھر جمی جے تے دا مطلب وہ دی شان ہی نرالی ایسا نہیں ہوتا ایسا نہیں جے وہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں جا کے تے بیٹھو کیسا نبی ہے کتنا اللہ تعالیٰ نے کرم فرمایا ہے وہ بچپن بچپن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا انگل مبارک لاندے نے تے چند گردش وچ آ جاندا ہے دعا فرماندے نے تے سورج واپس مڑ جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے تو پھر کی پڑھیا ہے فرض علیہ الشمسا اللہم ان کان علیاً فی طاعتک و طاعت رسولک فرض علیہ الشمسا یا اللہ سورج نو واپس موڑ دے او کیسا نبی ہے جدا دنیا اتے بھی اختیار ہے تے آسمانہ اتے بھی اختیار ہے ملا علی کاری نے مرکات دے اندر نقل فرمایا آکھیا جتنے نبی آئے نے انہاں نو کسے نو ایک خطہ دتا گیا کسے دے ایسے ایک امتی ہے کسے دے دو نے کسے دے چار نے لیکن قربان جا کیسا نبی ہے جیڑا 14 طبقاں دا والی بن کے آیا ہے زمین دے اتے بھی بادشاہی ہے تے آسمانہ دے اتے بھی بادشاہی ہے اگر حضور دی آسمانہ اتے بادشاہی نہ ہوندی تے پھر معراج تے کی کرن گے سن اوے اپنے لگدے لانیاں نو ملن تے جائی دا نا ویکھی دا تے آئے نا تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو معراج کیوں کروایا گیا پھر کئی آدھے نے جی خواب دی حالت ہے خواب دے تے پھر براق لے آمنے دی گڑی لوڑ جے آئی خواب ہے تے خواب وچ براق لے آمنے دی گڑی لوڑ ہے خواب وہایا جاندہ یہ صرف اور صرف کی ہے من مانیاں گلاں من مانیاں تاویلاں بڑھائیاں نے لوکاں نے قربان جا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کیسی شان ہے اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کیسا مقام عطا فرمایا بوئستو بجوامع الکلم ونصرت بالرعب وبینا انا نائم رأیتنی اوتیت بمفاتیح خزائن الارض میرے پاک محبوب نے فرمایا او لوگو زمانہ مختصر فیض دن قیامت تک جاری روے دا زمانہ مختصر فیض دن قیامت تک جاری روے دا ایک کتاب اللہ جے دوسری میری سنت جے انہاں دواں دا دامن نہ چھڑیو سرکار نے فرمایا ایک کتاب اللہ دوسری سنت مصطفیٰ یا میرے اہل بیت نے انہاں دا دامن نہ چھڑیو تسی گمراہ نہیں ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم سارا کچھ بیان فرما گئے فرمایا 27 مرد آون دے تے 4 عورتاں آون دیاں 27 مرد تے 4 عورتاں جڑے اعلان نبوت کرن دے کہ اسی اللہ دے نبی فرمایا جو بھی ہو جائے چھوٹا جہا بچہ سرکار دی بارگاہ دے اندر حاضر ہویا نام کی ہے صاحب ابن یزید صاحب ابن یزید ایسا صحابی ہے جن نے مور نبوت دی زیارت کی تھی جتنے نبی آئے اللہ تعالیٰ انہاں دے دائیں ہاتھ دے اتے نشان لا کے اے میرا نبی انہاں دے دائیں ہاتھ دے اتے نشان ہوندا سی ہاذا نبیون اے اللہ دا نبی ہے لیکن سرکار نے فرمایا فشربت من وضوئی ثم قمت خلف ظہری
فنظرت الى خاتم النبوہ بین کتفیہ مثل زر الحاجلہ۔ صاحب ابن یزید فرماندے نے سرکار دی بارگاہ دے اندر میں موجود ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز ظہر واسطے وضو فرما رہے نے، نماز ظہر دا وقت ہے، وضو فرما رہے نے، میری خالہ منو سرکار دی بارگاہ وچ پیش کر دیتا، یا رسول اللہ یا رسول اللہ، بچے دا بخار نہیں اتردا، ایدا بخار نہیں اتردا۔ حضور وضو فرماندے سن پہ، او وضو والا پانی عطا فرما دیتا، آکھیا اے صاحب ابن یزید پانی نوش کرنا، پانی پی لے۔ فشربت من وضوئه ثم قمت خلف ظهره فنظرت الى خاتم النبوہ۔ قربان یا صحابی رسول نے مسئلہ حل کر دیتا، آدھے نے سرکار نے او دے بعد نماز ادا فرمائی، میں پیچھے موجود ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قمیص مبارک کٹی، آدھے نے قسم اس پاک ذات دی میں مور نبوت دی زیارت کر لی، مور نبوت دی زیارت کی تھی۔ مور نبوت کی ہے مثل زر الحاجلہ، کبندر وے دیو نا کبوتر دے انڈے دے مثل، اے نشان ابریا جدے اتے مور لا کے اللہ تعالیٰ نے بھیجا ہے کہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ، متا وجبت لک النبوت یا رسول اللہ۔ کئیاں دے ذہن خراب ہو گئے، انہاں کیا نبی تے بعد وچ آیا ہے، یہ پہلے پھر کس طرح نبی سا؟ وہ جڑا پیدا بعد وچ ہوئے وہ پہلے کدو نبی ہو سکے؟ یہ بھی تو سوال ہے نا۔ ساری پیڑھی جڑی ہے حضور نے صحابہ نو بیان فرما دیتی، وآدم بین الروح والجسد، آکھیا آدم علیہ السلام روح تے مٹی دی درمیانی کفیت، او لوگوں میں اس وقت بھی اللہ دا نبی سا۔ انہاں کیا اچھا پھر اس وقت بھی نبی سا؟ ہو سکتا ہے جبریل وڈے ہوں، ہو سکتا فلاں وڈا آوے۔ سرکار نے فرمایا جبریل آیا تے وہ کوئی پوچھ لاں دے وڈا کیڑا ہے، وہ سارے تو وڈا جھگڑائی ہے، وے وڈا کیڑا ہے؟ وہ آدھا میں وڈا ہوں۔ ایک وڈے سرکار اور باہروں بھی آئے نہیں لیکن انہوں نے لبھی کوئی شے نہیں ہے۔ ایک وڈی ہستی آئی ہے نا باہروں بھی، انہوں کوئی شے نہیں لبھی، انہوں نے پوچھے ہی کوئی نہیں، وہ نکے لالا جی بن گئے نے، وڈے لالا جی منہ پہ بھیج دیں۔ تو کہاں واسطے آیا چھوارے لین؟ ہاں وہ تو کی کرن آیا؟ جی میں ملک کی تقدیر ہے، تو تقدیر سدھی کرنی ہے، چلیا تقدیر جدوں بھی سدھی کیتی کسے کملی والے دے غلام نے کرنی، تواڈے واسطہ روگ نہیں تقدیراں سدھیاں کرنا، تقدیر جس وقت بھی سدھی کیتی کملی والے دے نوکر نے سدھی کرنی۔ تے ضروری نہیں جناب باہروں آئے نے اتنا پینڈا کر کے اگلیاں کوئی پوچھیا بھی نہیں، اسی نادان چلے ہاں، غلامی کرنی جے تو مصطفیٰ دی غلامی کرو۔ دیکھو نا میرے لگدے لانے کئی، میرا سکا ماما جڑا الیکشن میں کھلوتے ہیں، قسم اس پاک ذات دی جی آج تک اس انگوٹھے نے کسی نے ووٹ دیتا ہوگا، ووٹ دینا بھی نہیں۔ کیوں دینا؟ جی مقدس امانت ہے، مقدس امانت ہے تے کنجراں دے حوالے کر دیے۔ اور مقدس امانت بھی تے کسی بندے دے پتر نو دینی چاہیے نا، چنگی مقدس امانت ہے، ایرا گہرا نتھو خیرا انہوں جا کے ووٹ دے دے، تہاڈی حیثیت کی رہی؟ ٹکے دی حیثیت نہ ہوئی۔ ووٹ دیو کسی غیرت مند نو، بے شرم نو ووٹ نہ دیو۔ او ووٹ اسی جڑا حسین نے آکھیا نا بھائی نا، سرداد نہ داد، دست در دستر یزید حقا کے بنا لا الہ است حسین۔ دماغ میرا ستے ہے، زبان میری گلاں پی کر دیں۔ اللہ اکبر، اللہ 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 تعالیٰ سلامتی نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان لے کے آونا تے ٹڈوں لے کے آونا۔ او کچا ایمان حضور قبول نہیں جے کر دے۔ حضرت عمر دی مثال ویکھ لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہاتھ پھڑے ہے، آکھیا ہے عمر میرے نہ کتنی محبت کرنا ہے؟ یا رسول اللہ ہر چیز تو زیادہ محبت کرنا۔ فرمایا جان دے سکنا؟ آدھے نے جان تے نہیں دے سکتا۔ اے بخاری دی روایت ہے،
سرکار نے فرمایا تیرا پھر ایمان ہی کامل نہیں. چند لمحے گزرے فاروق اعظم کی فرماندے نے یا رسول اللہ میری جان بھی تواڈے تو قربان ہے. سرکار نے فرمایا الان یا عمر اے ہون اصل ٹھکانے تے آیا ہے, اے ہون اصل گل ہے. تیری تے میری کائنات میں ضرورت بھی بڑی سی. ہاں او چند کدے واسطے چڑھدا پیا, سورج کدے واسطے چڑھدا پیا, تنوں نہیں پتا؟ تنوں شعور ہی نہ آیا, ادراک ہی نہ ہویا. تیرا پتر جمے, او دی شادی ہوے, ویاہ ہوے تے تو بھنگڑے پائے تے خوشیاں منائے تے حضور دا نام آ جائے تے تنوں اسے وقت مروڑ پینا شروع ہو گیا. کیوں آئی؟ لولا کلما خلقت الافلاک, اے آدم میں رسول اللہ نو پیدا نہ کردا تے میں کائنات وچ کوئی شے پیدا ہی نہ کردا. اگر محمد رسول اللہ نہ ہوندے تے ساڈی مجبوری کیڑی سی؟ اے شکر کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ نصیب ہویا جے. بڑے بڑے لوگ آئے تے سرکار دی بارگاہ دے اندر ہاتھ بن کے انتظار کردے نے. حضرت عیسیٰ علیہ السلام دی مثال وے لو, پڑھو انجیل مقدس. حضرت عیسیٰ علیہ السلام کی فرماندے نے اگر منو نبی پاک صلی اللہ علیہ وسلم میسر آون, میرے نال ملاقات ہوئے تے میں سرکار دی جوتے مبارک دے تسمے بند کراں. آدھے نے میری حسرت ہے میں محمد رسول اللہ دیاں جتیاں آون تے تسمے میڑا. تے توں پیدا ہویا تے کملی والے نے چہرے دے اوتے ہاتھ پھیریا, جا میری غلامی دا پٹا تیرے گل وچ پے گیا. تو لا کے تے کسے دوجے یزید دے گل پانا پیا جی میں فلان دا پیروکار, حضور دا پیروکار تے بنیا نہیں ہوں. پیروکاری کرنی جے تے سرکار دی کرو, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری کرو. اے کو نہیں جے کم. کئی واری بندے آمدے نے ایم پی اے ایم این اے, آؤ جی کدھر آئے جی فلانیاں نو آکے ووٹ دیو, میں اسی کو جی آنا. ساڈا بھائی یہ دھندا ہی نہیں, ساڈا کام نہیں ہے ووٹاں شوٹاں والا. اس تو وڈی سعادت کیڑی ہے کہ کملی والے دے ممبر دے اوتے بیٹھے ہیں. او اس تو وڈی خوش بختی کیڑی ہے؟ تے نہ یہ کنجر پونا کیتا کہ حضور دے نام دے اوتے دا لایا ہوئے. پیری مریدی نو لوگاں ٹھگی سمجھے ہے. اور ایرا غیرہ نتھو خیرہ اٹھ کے آتا جی پہلا وہ نبی تے بن نہیں سکتا لیکن وہ پیر ضرور بن جاتا ہے. انہوں اور کام لبے نہ لبے وہ پیر ضرور بن جائے دا. تے پچھلی نسل دا کی کھاتا ہے بھائی پتہ ہی کوئی نہیں. تو میں تے اے بھی آنا میں نہ او جڑیاں جتیاں پئیاں میری حیثیت تے انہاں دے برابر. پیری کی شے ہے او پیر ہونا کوئی وڈی گل نہیں جے, یاد رکھو. متے تواڈے ذہن وچ ہوے کہ پیر دا پتر تے بڑا وڈا تحفہ جی بڑی وڈی نہ کوئی شے نہیں. اس تو وڈی گل کوئی نہیں. سرکار اگر اپنی بارگاہ وچ قبول فرما لین, سرکار اپنی بارگاہ وچ قبول فرما لین, خدا دی قسم جے بڑے بڑے وڈے پیر کھلوتے ساجے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلال نو کعبے دی چھت دے اوتے کھلوا چھڑیا. قرآن نہ پڑھ کے ویکھ لو, بخاری پڑھ کے ویکھو, بڑے بڑے وڈے پیر کھلوتے نے, بڑے بڑے شان و شوکت والے لوگ کھلوتے نے. عزت بھی ہے, شہرت بھی ہے, پیسہ بھی ہے, مقام بھی ہے, لوگ گلاں بھی سنتے نے. ہزار ہزار پیچھے موجود نے پیروکاری کرنے واسطے. ایک کونے دے اوتے ایک بندہ کھلو کے ویکھدا پیا, او ویکھدا بار بار کنوں ہے سرکار نو ویکھدا اے. انہیں آخیا جتھے اتنے ایڈے ایڈے وڈے سردار کھلوتے ہیں وہ ویکو نا بڑے بڑے سردار کھلوتے ہون, جتھے ابو سفیان کھلوتے ہون, حضرت امیر معاویہ کھلوتے ہون, حضرت حیدر کرار کھلوتے ہون, حضرت عثمان غنی موجود ہون, حضرت ابو بکر صدیق موجود ہون. سردار تے پھر یہ ایسا نہ سارے. تے ایک کونے دے اوتے حضرت بلال کھلو کے تے اسرت دے نال ویکھ دے ہون پہ کہ اسی تے کعبے نو ہاتھ بھی نہیں لا سکدے. تے سرکار فرمان بلال کتھے وے, بلال نظر نہیں آمدا. حضرت بلال حبشی نو آواز دیتی لبیک و سعدیک یا رسول اللہ, یا رسول اللہ میں حاضر ہاں, قربان جاواں. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بلال ذرا چل کے تے آ میرے قریب آ جا, اے بلال میرے قریب آ جا. حضرت بلال حبشی سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے. فرمایا اے بلال کعبے دی چھت تے چڑھ.
تو سردار ویکن نہ لگے اوے حجر اسود نو چومنا بڑا مقام ہے، میں بڑا ٹل ماریا، اے دو تین حاجی میرے نال سن بڑے تکڑے جنے، میں کیا وہ چومنا آدھے نے گباں پیندیاں کسونے پیندے نے، میں کیا بوسا بھی تے لینا نا، وہ جنت نہیں دے جانا، آئینہ کا حجرون لا تضروا ولا تنفعوا، میں جاننا تو ایک پتھر ہے، نہ فائدہ دینا نہ نقصان دینا، میں تنوں تاں چومنا تنوں میرا مصطفیٰ چوم کے گیا، اوہی پتھر ہوئے سامنے رکھی آوے ہاتھ لاؤ آکھن دے شرک ہے بدعت ہے، لیکن وہ پتھر دی نسبت کدے نال ہے، کملی والے دے نال ہے، کتا ہے نجس پلیت ہے لیکن وہ دی نسبت پاکاں لوکاں دے نال ہے، جس چیز دی نسبت پاکاں لوکاں دے نال ہو جائے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال کتھے نے، بلال نظر نہیں آندے، سرکار نے آواز فرمائی یا بلالو، اے بلال ادن منی، میرے قریب آ جا، بلال ابشی سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے، آکھیا بلال ذرا کعبے دی چھت تے چڑھ، تو تے بڑے بڑے خدا دی قسمیں تسی پڑھ کے ویکھو بڑے بڑے حیران ہو گئے سارے، کئیاں آکھیا سرکار دا فیصلہ جڑا ساڈے دل وچ ذرا چبھدا پیا، ایک ہی کہ بلال نو کعبے دی چھت تے کھلوا چھڑیا، یہی تو سرکار فرق مٹانا سی نا، وہ یہی فرق ختم کرنا سی کہ ایک کوئی نہیں جے چدرا کوئی نہیں جے شاید، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، سارے اسے صف میں سرکار نے کھلوا دیتے، وہ مسجد جاندے ہو کدی آکھیا جے ایتھے بھائی گوندڑ کھلوو، ایتھے جٹ کھلوو، ایتھے تاڑڑ کھلوو، آکھیا جے کدی؟ تو جے خدا نے تفریق نہیں کیتی تو پھر تسی کیوں تفریق کر دے، تسی کیوں تفریق کر دے ہو؟ اے میں جڑی ہے مکاؤ، میں ختم کرو، میں جس وقت ختم ہوئے دی اندر دا کتا مر جائے گا، اس کتے بھی وہ کتا کھوے ڈگے ہے، تے کتا کھوے ڈگے تے علماء نے فرمایا 40 ڈول پانی دے باہر کڈو، اینو 40 والی غسل دے، اینو گوتے دے، اینو وضو کرتے پاک ہوئے تے صاف ہوئے، تاکہ وہ کتا وچ جڑا 40 سالاں دا جڑا وچ پلیت پہ ہے انہیں سارا پانی نہ پاک کر سڑیا، نیت وچ فتور، حسد، کینہ، نفرت، عداوت، کدورت، ملامت، غیبت، وہ انسان ہے کہ جانور ہے؟ وہ بندہ کیڑا ہے جڑا مالک دی بارگاہ وچ سجدہ کرے تے اٹھ کے دعا منگے یا اللہ فلانے دا ککھ نہ رہے، وہ بندے دا پتر ہے؟ اصل اے جے آغاز انسانیت دا جس وقت تہاڈا دل پاک ہو جائے، شرف انسانیت ہے وے، تے کملی والے کی فرماندے نے یا بلالو، اے بلال میرے قریب آ جاؤ، حضرت بلال نو فرمایا کعبے دی چھت دے اوتے چڑھو، اذان پڑھو، یا رسول اللہ یا رسول اللہ، میں کدھر منہ کر کے اذان پڑھا، کعبہ تے سامنے کوئی نہیں، اذان تے پڑھنی ہے قبلے ال منہ کر کے، یا رسول اللہ قبلہ سامنے کوئی نہیں، کعبہ سامنے کوئی نہیں، فرمایا اے بلال اج کعبے دے کعبے ال منہ کر لو، اج کعبے دے کعبے ال منہ کر لو، ایتھے فتوا لگے نا سرکار کعبے دا بھی کعبہ نے، اے بلال کعبے دے کعبے ال منہ کر لو، تے قسم اس پاک ذات دی حضرت بلال حبشی نے اذان پڑھی تے سارے حیرت نہ ویکھن لگ گئے، ٹھیک میرا ایمان آتا ہے، کئیاں بلال دے پیر بھی چومے ہون دے، کئیاں ہاتھ بھی چومے ہون دے، چہرے نو بھی بوسا دیتا ہوئے دا، تے بلال کوئی نکی جی شے نہیں جے، اور رنگ کالا سی لیکن ہے بڑا مقام سا جے بلال دا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم معراج تے گئے، اوران دی ملکہ آپ دی بارگاہ وچ پیش کیتا گیا، اوران دی ملکہ نو پیش کیتا گیا، او اوران دی ملکہ کی آدھی ہے اے اللہ دے نبی میرے دل دی عشرت ہے، میرے نال نکاح فرماؤ، سرکار نے فرمایا تیرے واسطے میں مراج ٹھونڈے ہے، مراج ٹھونڈے ہے، نے آکھا یا رسول اللہ میں سمجھی نہیں، فرمایا کہ مراج ہے جدا نام بلال ہے، او دے نہ تیرا نکاح کرا، انہیں آکھا جدا رنگ کالا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زیادہ نخرے نہ کر، تیرا مقام جڑا او دے تو کم ہے،
وہ چلدا دنیا میں دے پیران دی آواز جنت میں سنائی دیں دی. اصل شرف انسانیت اور ہے وہ وڈے دا پتر تاں ہوندا جے وڈیاں والے کام نہیں کیتے جان. انج نہیں وڈیاں بنن ہوندا. میں مکانی ہے اپنے دل دے نال وعدہ کرو کہ اسی جتھے بھی رویے کملی والے نال وفا ضرور کر دیں. وہ چلیو ایک ہی تے دار ہے ساڈے کول, ایک ہی تے خدا نے گھر دیتا تے او بھی گھر ناراض رہے تے پھر فائدہ کی. کتنے در ملے نہیں, کتنیاں کھڈاں وچ منہ ماردا پھرنا ہے, کدے کدے کول جا کے منتاں کردا پھرنا ہے. کدی رات دا وقت ہوے تے 2 رکعت نماز نفل ادا کر, او دے بعد کی پڑھیا کر صاحب التاج والمراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والعلم اسمه مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم سید العرب والعجم جسمه مقدس معطر مطہر منور فی البیت والحرم. اوے حضور دے چاہ کریا کر, چاہ دے نال زبان کھولیا کر, چاہ دے نال نہ لیا کر. وینا جسمہ مقدس معطر مطہر منور, گل تو ساری مک جاندی. اوے انہاں کولے آئی نا, آئے نہ پٹیاں کولے آئے ہو, ایتھے بوئے دے اگے آ کے آکھو تہاڈا بھلا وے, تہاڈے بچے جیون, انہاں نہ دیو کوئی نہیں. تے جے تو کملی والے دے در دے اوتے کھلو کے آکھے اسمہ مکتوب مرفوع منقوش فی اللوح والقلم, او سونیا تیرا نام جڑا لوح محفوظ تے محمد رسول اللہ لکھے آئے. تیرا نام جڑا عرش تے اوتے لکھے ہے, جنت دے وچ لکھے ہے. کیسا نبی ہے. آدم علیہ السلام وصیت کردے نے, اے میرے بیٹیو یاد رکھ لو اگر مشکل وقت پیش آئے تو ایک ہی وسیلہ پیش کریو, او وسیلہ محمد رسول اللہ دا وسیلہ. آج امت بھول گئی, سرے عام قرآن پاک نو نظر آتش کیتا جا رہا ہے. فلسطین دے اندر ظلم و ستم کیتا جا رہا ہے, اور اس تو ود کے ظلم و ستم چبڑ لوگ جڑے نے عدالتاں وچ بہ کے ختم نبوت دا بل او دے ترمیم کر دے پے. اور اسی کیے جی فلانی لیک زندہ آباد ہے, تو لیکاں دے پیچھے بھجدا رہو. چلیا لیکاں لوکاں چھڈ, او صراط مستقیم جڑا کملی والے دا رستہ ہے او دے اوتے چلنا شروع کر. انہاں تانوں کوئی نہیں جے فائدہ دینا, اے میری گل لکھ لو, بد تو بدترین آوے دا. جڑا بندہ علم بلند کرے دا, نعرہ حق بلند کرے دا, اے سارے لوگ او دے مخالف ہو جان. کیونکہ جتھا ہے مافیا ہے اور اے ناسور ہے ملک پاکستان واسطے. جس وقت بھی تقدیر بدلنی ہوئی سائیں آپ کرم فرما دیں. اے ریاست پاکستان لا الہ الا اللہ محمد رسول اللہ نعرہ تے اسی مارنے ہیں نا, پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ محمد رسول اللہ, لیکن وہ گل کو نہیں رہی. سائیں اے یاد رکھو جے اسے مال وچ موسیٰ علیہ السلام پڑے نے, اسے مال دا بادشاہ فرعون نے جن نے 1 لاکھ بچہ ذبح کروایا. موسیٰ دا مطلب کہ پانی سے نکلا ہوا. موسیٰ علیہ السلام اسے مال وچ پڑے نے تے او مار دا کنوں رہا, آلے پاسے والے سارے وہ دوالے پاسے والے مار مار کیوں میں مار سڑیا. جس وقت بچہ جمدا اسی وقت مار سڑیا. خدا نے فرمایا میری تدبیر تو تسی واقف نہیں, میریاں تدبیراں تو تسی واقف نہیں. ویکھو نا, ایک ہی محمد رسول اللہ کو کلیا, ایک ہی حسین آیا, حسین دوجا کو نہیں جی آیا. انڈیا دے اندر ایک بندہ تقریر پیا کردا سی, ایک ہندو اس مولوی دی تقریر پیا سنے, تو ہندو مولوی صاحب نو آدھا حضرت صاحب ایک سوال دا جواب دیو کہ کائنات دے اندر دوسرا حسین کیوں نہیں آیا, کائنات دے اندر دوجا حسین کیوں نہیں پیدا ہویا. تو او مولوی دے, کیونکہ مولوی تے رٹا رٹایا سسٹم ہوندا ہے نا, تھلے کوئی خدا دا درویش بیٹھے سی, مولوی نے حضرت صاحب اگے سپیکر کر دیتا جواب اے دین دے. وہ بابے انہاں جواب دیتا, انہاں آکھیا دوجی فاطمہ نہیں پیدا ہوئی تے حسین کتھوں پیدا ہو جانا. وہ دھی دی تربیت تے پہلے کرو نا.
تی دی تربیت تے پہلے کرو نا، پھر آکھو حسین پیدا ہوندا یا نہیں پیدا ہوندا۔ تے چیز ہے وے ساڈے اندر خباثت ہے، اندر گندگی ہے۔ ہزاراں لکھاں کوئی نوٹ دے تے میں کہ اپنا ایمان بدلنا، انج نہیں کرنا چاہیے۔ ساریاں تو بڑا کائنات دے اندر تحفہ کی ہے، قسم ہے اس پاک ذات دی، میں قسم اٹھا کے آنا آج تک کسے ایرے گہرے اگے ہاتھ نہیں کیتا۔ جس وقت بھی ہاتھ پھیلایا کملی والے دے در دے اوتے پھیلایا۔ وہ جے میرے حضور دا در خالی ہو جائے تاں تے میں کسے دوجے کو منگا، تے جے منو عطا کر دینے پہ تے اس تو وڈیا چبڑ پن کیڑا ہے۔ اج کسے دے بوئے دے اوتے کل کسے دے بوئے دے اوتے۔ اپنیاں سمتاں صحیح کرو، نویں نویں نہ یار بنائیے وانگ کمینیاں لوکاں، اے چبڑاں لوکاں دا شیوا ہوندا۔ جتھے روٹی ویکھی اوتھے ٹر پیا نا، اپنے مالک دا در نہ چھڈو۔ ویکھو نا شاہ ولی اللہ محدث دہلوی نے فرمایا کتے دیاں 9 صفتاں بندے وچ ہون تے بندہ ولی بن جاندا۔ حالانکہ کتا نجس ہے، پلیت ہے، وہ آدھے نے کتا مالک دا وفادار ہے، رات پوری مالک دے دروازے دے اوتے پہرا دیندا ہے، وہ بندے کدی تم ہی اٹھے ہیں؟ جتنے پہ مار دے سو لبیک تاجدار ختم نبوت، صبح فجر دے وقت تسی کوئی نہیں ہونا، اوتھے پتہ لگے دا تاجدار ختم نبوت ہے کہ نہیں ہے، اوتھے پتہ لگے دا تواڈے ایمان دے وچ ہے رتی کہ نہیں ہے ایمان دی۔ تو فرماندے نے کتا مالک دا وفادار ہے، آج تک کتا مالک دے اگے نہیں چلیا، پیچھے پیچھے چلدا ہے۔ تو فرمایا روٹی پائے نہ پائے دوجے دے بوئے دے اوتے جا کے بہندا نہیں۔ تے رات دے وقت کوئی اوپرا بندہ دیکھ لے تے بولنا تے آوازاں کرنیاں شروع کر دیندا تاکہ میرا مالک آگاہ ہو جائے۔ او بندے تیرے مالک دے بارے تیرے محبوب دے بارے کئی بھونک دینے پہ تے تو آنا سانو ضرورت ہی نہیں بولن دی، ایڈا تو سفید پوش بن گئے۔ کم از کم اتنا خیال کرو کہ میں سرکار دے دین واسطے کی کر کے چلنا دنیا دے اوپر، اتنا ذہن میں رکھو کہ میرا کی حصہ دین دے اندر۔ کملی والے دا کتنا کرم ہے، ساری عمر بے ایمانی، ساری عمر ہیرا پھیری منافقت کی تھی، مردیاں آکھیا جاؤ حافظ صاحب نو آکھو کفنی لکھ دین، مردیاں مور انہاں دی لوا کے چلو جی، کپڑے پاندے ہو 2 گھوڑا بوسکی، سب تو اعلیٰ ترین کپڑا 2 گھوڑا بوسکی، تو او گولا من فلان لٹھا فلان، لیکن او کیسا کپڑا ہے جیڑا 2-4 ہزار تو بھی کم ہے قیمت ہو دی، کفن جیڑا ہے او دے اوتے ٹھپا لگدا لا الہ الا محمد رسول اللہ دا، او دی شان ہی وکھری ہو جاندی۔ کہیں جو نو گداڑیاں تے چوک کے کھڑ دے، کدی ویکھیا جے وچ ترو کے کھڑ دیا مردے نو، شرابی ہوے پیڑا ہوے جو بھی ہوے پھر بھی اپنے موڈیاں تے چوکیوں نو کھڑ دے ہو، کیوں؟ او دی شان ہی وکھری ہو جاندی جس وقت او دے کفن دے اوتے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ گل ہے سچی پکی توبہ کرنی ہے اور اللہ تے اللہ دے رسول دی بارگاہ دے اندر صدقے دل دینا، حضور دے نا وفا کرنی۔ تقریراں واعظ و نصیحت سراں اے ساریاں کوئی انہاں دا فائدہ نہیں، انہاں چیزاں دا کوئی فائدہ نہیں۔ جے اسی چھریاں لے کے قتل کرنے ہیں پہ، مارن والے اسی آپوں، قتل کرنے والے آپوں، جادو ٹونے والے آپوں۔ اج تک ساڈے کول کوئی ایسا بندہ نہیں آیا کہ جن نے آکھیا ہوئے نماز دا طریقہ دسو، وضو کنج کرنا ہے، من کس طرح پاک ہونا ہے۔ جیڑا بھی آیا وہ آدھا منو تویز پہن، منو فلانے تن سڑیا، منو فلانے اینج کر سڑیا، وہی بندہ آیا۔ جے انہوں لب گیا رستہ تو انہیں آکھیا جی واہ کیا بات ہے، تو جے وہ غریب دا نہیں جو بنیا تو انہیں آکھیا پیر بھی کسے کھاتے دے نہیں، جیسے بھی کسے کھاتے دے نہیں۔ انج نہیں جی ہوندا، اپنا آپ صاف کرو تے پاک کرو، دل دی غلاظت جیڑی ہے ختم کرو۔ کملی آڑا جیڑا امام الانبیاء ہے، میں قسم اٹھانا جس طرح صحابہ اکرام نو فیض حاصل ہوندا سی کملی آڑے دا فیض اسی طرح ہی جاری ہے۔ فرق میرے تے تواڈے وچ، جتنا کوئی چاہے کاسا لے کے پڑھ لے، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ ٹائم کافی ہو گیا اور اللہ پاک ساڈے بھرا چودھری محمد عمران صاحب نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اللہ تعالیٰ اس ڈیرے نو آباد فرمائے،
اس جگہ نو آباد فرمائے، اللہ تعالیٰ انہاں نو صلح اتفاق نصیب فرمائے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ اللہ پاک سارے کیلو شریف دے اتے اپنی خاص رحمت و کرم نازل فرمائے۔ سلام کنے پڑھنا؟ اچھا وہ سلام والے اندر جا کے ستے نہیں، یہاں تے ویلاں دے دے انہوں تے مصطفیٰ جان رحمت پیلا کو سلام، شمع بز میں ہدایت پیلا سلام، شمع بز میں ہدایت پیلا، عاصیوں تھام لو دامن مصطفیٰ، عاصیوں تھام لو دامن مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پیلا سلام، شمع بز میں ہدایت پیلا سلام، امتی امتی لب پہ جاری رہا، امتی امتی لب پہ جاری رہا، امتی تیری قسمت پیلا کو سلام، شمع بز میں ہدایت، پتلی پتلی گلیں قدس کی پتیاں، پتلی پتلی گلیں قدس کی پتیاں، ان لبوں کی نزاکت پیلا ہو سلام، شمع بز میں ہدایت پیلا ہو سلام، شمع بز میں ہدایت پیلا ہو سلام، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، لم یاتی نظیر کفی نظری، مثلے تو نشد پیدا جان، جگ راج کو تاج تو رے سر سو، ہے تجھ کو شہید و سرا جانا، انفی کشم و سکاتا عطا، اے کے سن پاک ہے اپر کر، برسن گارے رم جھم رم جھم، دو بوند ادھر بھی گرا جانا، بولو یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا من میلا نہیں ہوتا، بولو یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، اے خدا کے
پیارے رسول یہ سلام آج ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللهم انك عفو کریم تحب العفو فاعف عنا یا غفور یا غفور اللهم انی اسألک یا قدیم یا دائم یا فرد یا احد یا وتر یا صمد یا حی یا قیوم یا من لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یا ذا الجلال والاکرام اللهم یسر لنا امورنا واحسن مرادنا ما راحت قلوبنا وابداننا والسلامة والعافیت فی دیننا ودنیانا والآخرة انک علی کل شیء قدیر اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم لا تواخذنا بسوء اعمالنا ولا تسلط علينا من لا يرحمنا كف أيدي الظالمين وارزقنا فإنك خير الرازقين وانصرنا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الفاتحين حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم کلمتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان حبیبتان علی الرحمن سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم بعزت اللہ بقدرت اللہ بکلمات اللہ التامات کلہا من شر ما خلق من شر شیطان شر لدہ شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس پاک کلام دا ثواب، تام دا ثواب، ختم پاک دا ثواب، محفل پاک دا ثواب، بارگاہ رسالت ہدیۃً تحفۃً عقیدۃً قبول و منظور فرما۔ صحابہ صحابیات، شہدائے بدر، شہدائے احد، شہدائے خندق، شہدائے کربلا، پیرانے پیر صاحب دیگر سلاسل اولیاء اللہ دی بارگاہ دے اندر ہدیۃً تحفۃً عقیدۃً قبول و منظور فرما۔ امام حسن پاک، امام حسین پاک، سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ دی بارگاہ دینا ہدیۃً تحفۃً عقیدۃً قبول و منظور شادیہ شتاریہ نشائیہ ویسیہ قادریہ چشتیہ سوروردیہ مجدیہ حقانیہ فروقیہ تمام سلاسل دے درویشان اصال ثواب کرنیہ بلندی درجات عطا خصوص بالخصوص پٹی برادران نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ یا اللہ پاک انہوں واپس صلح اتفاق نصیب پائی عمران نواز نصیحت کامل عاجلہ اس خاندان دے جتنے افراد مائیاں بچے بوڑھے نوجوان مسلمان عزیز و کارب دنیا تو چلے گئے عذاب قبر عذاب حشر تو محفوظ فرما یا اللہ پاک اس بستی میں آباد فرما شاد فرما پریشانیاں مصیبتاں مشکلات دور فرما عطاعت اور محبت نصیب فرما شر شیطان شر ادا تو محفوظ فرما مال و دولت دے اندر برکت عطا فرما یا اللہ پاک ملک پاکستان دی خیر فرما شیطانہ دے شرطوں آسنا دے اسد تو محفوظ فرما یا اللہ پاک فلسطین دے مسلمانہ دے حال تے رحم و کرم فرما اسرائیل نو دنیا دے نقشے قدم تو مٹا دے یا اللہ پاک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور محبت نصیب فرما والدین دی خدمت کرنے دی توفیق عطا فرما یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مورکم حزیدی سہل لنا اشکالنا رب یسر ولا توسر وتمم بالخیر کریمہ ببخشا بر حالما کہ ہستم مسیر کمند ہوا ندار مغیر از تو فریاد رستو یا سیاراں خطا بخش بس نگاہدار مارا ذرائع خطا در گزارو ثواب نوا حبیب خدا اشرف انبیاء کہ عرش مجیدش بود متقا زباں تا بود در دہاں جائے گیر ثنائے محمد بود دل پر خدایا بحق بنی فاطمہ کے برکول ایمان کنم خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول یا ایہا المشتاقون بنور جمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع حسالہ صلو علیہ وآلہ واصحابہ وسلموا تسلیما صلی اللہ علی حبیبہ وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واولیاء امتہ وعلماء سنتہ
وحبیبہ وطبیبہ ونصیرہ ونقیبہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.